کوئی نہیں، کوئی۔ اوہ ویکھیں، ویکھیں مولوی، اوہ بننے والی پاپا بن، اوہ لڑ پیا۔ اوہ لڑ آ گئے پچھے۔ رمن پھڑیں، رمن پھڑیں۔ پانی ویکھو لگا جے ساتھی، لگا کہ کل دا آپ ہی لایا وا، کھالا جیہا بھریا سی پانی دا، چھڈیا سی آہستہ آہستہ، ساڈے پٹھے وڈھے نال لگ گیا پانی۔ گھوڑا کڈھیا ہن صبح صبح باہر، تھوڑا لیٹ لوے اک واری۔ زمین ٹھنڈی ہے کہندا۔ زمین نہیں ٹھنڈی کہندا، اوہ مزاج ٹھنڈے ہوئے پئے ذرا۔ ہن بندے دا آیا میسج، کہندا جی گھوڑی کراس کرانی ہے۔ ویڈیو لائی سیگی ٹک ٹاک تے، اوہناں وی کردا میں کیہا رابطہ۔ ایہہ کھالے چوں پانی آ رہیا سی نا جیہڑا، تھوڑا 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 ساریاں نالیاں دا آ کے تے سارا ایدھر لگ رہیا پانی اپنا اچھے طریقے دے نال۔ اوہ اینڈ تک کیارا بھر گیا۔ مین چیز جیہڑی تہانوں دکھانے والی سیگی، اوہ اڈ گئی۔ میں ویڈیو بنان لگا، شیرکاں آئیاں سی، بڑیاں اچھے طریقے نال نہا رہیاں سیگیاں، اوہ سین سارا مس ہو گیا۔ لو جی، فائنلی اوہنوں جگہ نہیں سی پسند آ رہی، تے اودھر گاواں بنھدے نیں، گوہا سیگا تھلے، جگہ بدلی ہے تے ہن لگا لیٹن۔ ہن ماہے لگے نا صحیح لیٹدا ہے نا، اگے اینی آواز نہیں ماردا۔ ہن چھنڈ وی لئی اوہ، حال ویکھ کی ہو گیا دسو۔ ہیں؟ ہلے صحیح چھنڈیا نہیں۔ ہیں؟ نک چ وی وڑ گئی مٹی۔ ہن چھنڈیا جی ایہنے فیر اک واری۔ فریش ہو گیا جی ہن۔ ہن بنھ کے کرکراں کرکراں ماراں گے، صاف ہو جائے گا، مٹی نکل جائے گی۔ ارسلان بھائی ہن بہن لگے نیں گھوڑے تے، ویکھو، کہندے چھڈ دے، میں آپے ہی بہنا واں۔ ہور روز روز تہانوں سددا رہواں گا ہن میں۔ ارسلان بھائی، تھوڑا جیہا نا موڈھا لوا لو۔ نہیں، نہیں۔ نہ، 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 نہ۔ رکاب ٹائٹ کرو تھوڑی۔ نہیں، نہیں، رکاباں ٹائٹ، فل ٹائٹ نیں۔ میں کیہا کسے بندے نے تسی نیڑے نہیں ہونا۔ بس براق۔ کھالے چ نہ ڈگ جائیں کتے۔ نہیں، نہیں، ڈگدا نہیں ہے، اینا کو سمجھدار ہیگا۔ کل ویکھیا میں کتھوں مڑیا، بالکل کھالے دے اتوں مڑ کے آیا۔ ارسلان بھائی، گدی نوں ہتھ پاؤ۔ زندہ باد، زندہ باد۔ ارسلان بھائی کامیاب ہو ہی گئے نیں فائنلی۔ چلو ہن دیکھدے ماشاءاللہ۔ کل تاں بڑے راضی سی کہ گھوڑا ماشاءاللہ بڑا زبردست چلدا وا۔ ارسلان بھائی، اوہ ویڈیو آ، کہندے جے تسی چاہندے ہو کہ اسی سلطنت دے بادشاہ جیہی فیلنگ لینا چاہندے ہو تے تسی گھوڑے تے بہو، ایہہ گل ٹھیک ہے؟ کی محسوس کر رہے ہو تسی؟ اج ارطغرل غازی بنے ہو۔ میں محسوس کر رہیا ایہہ ساری سلطنت میری ہے۔ اچھا۔ تے میں سلطنت دا راجا ہاں۔ اللہ خیر کرے، رب بنا دے گا۔ او بھراوا، سلطنت سانبھنی بڑی اوکھی ہے۔ ہاں جی۔ اسی سلطنت عثمانیہ دیکھی ہوئی ہے۔ اسی اپنے جواب نہیں اگے جا کے دے سکدے، سلطنت دے کیویں دینے اسی؟ اسے طرح۔ چل وی کاکیا، چل۔ مہر صاحب۔ جی، جی۔ مینوں صرف نا ہل جل چڑھدی سی اوہدے تے۔ اوہ گدی توں بغیر۔ اوہ ہڈی وجدی آ۔ اوہ نا جو بندہ ٹرین ہو جاندا نا، اوہ تھوڑا جیہا اوہنوں پتہ لگ جاندا گرپ کس طرح بنانی، نواں بندہ۔ کمر دا مسئلہ نا مہریاں دا، تے اوہ فیر اوہ مینوں زیادہ محسوس ہوندا۔ ہاں جی۔ چل۔ ارسلان بھائی ہوراں کول نا گھوڑے سی تے اوہ پہلے وچھیرے وچھیرے ارسلان بھائی ہونی سانوں کہندے سی کہ یار تسی نا گھوڑا چلایا کرو، تے سانوں بڑا ڈر لگدا سی کہ یار ایہہ نا جانور آ، سٹ دے گا، لت بانہہ دا کوئی مسئلہ بنے گا۔ فیر اسی ایہہ اپنا پراپر اک کلب جوائن کیتا، اوتھے ہارس رائیڈنگ سکھی۔ لیکن اوتھے وی بیسک جیہیاں چیزاں نال سکھائیاں سی کہ اپنا سیڈل وغیرہ کس طرح بنھی دا تے اپنا کڑیالا وغیرہ، گھوڑے نوں پانی شانی پیانا، نمک لگانا، بیسک چیزاں سانوں دسیاں سی۔ پراپر نہیں سی اسی بھجانا سکھیا، لیکن آہ وا کہ آہستہ آہستہ ارسلان بھائی دے گھوڑے تے چلا چلا کے نا بڑیاں چیزاں کلیئر ہو گئیاں۔ آئے گا، آئے گا۔ کرو شروع آپ۔ اچھا۔ ہاں، سدھا سدھا رکھیں، سدھا ہی۔ ہن لگدا مینوں پٹھی بھجان لگے۔ اوہ ڈھیر چ وڑ جانا، گھوڑے دیاں لتاں کھب جانیاں وے ساریاں اوہدے۔ کوئی نہیں، کوئی۔ اوہ ویکھیں، ویکھیں مولوی، بچ گیا، بچ گیا، بچ گیا، بچ گیا، بچ گیا۔ ڈھیر چ نہ واڑیا نا، ادھر رکھ، آ سدھی اے نوں آ جا، ادھر آ۔ وہ اصل میں ان سٹیبل ہو گیا نا۔ ڈھیر چ واڑیا تے ذرا سنتلن وگڑیا۔ جتی اڑ گئی۔ کیہدی جتی؟ بھائی دی۔ آ وے میں لگا نہیں چھڈی، جے میں چھڈ دیاں دوڑ جانا۔ ہاں جی رومن جی، مبارکاں ہون جناب عالی، بہت بہت مبارکاں۔ باہر آؤ، تہانوں جناب ویلکم کریے۔ بڑا خوش آ، بڑا راضی آ جی۔ رومن جی مبارکاں ہون تہانوں، بہت بہت زیادہ مبارکاں ہون جناب عالی۔ تسی پاپا بن گئے۔ باہر آ، میں تینوں دساں ذرا فیر، تے تینوں تیرے بچیاں دی فوٹو شوٹو وکھاواں۔ بڑا خوش راضی لگ رہیا۔ دروازہ لا کے دوستو نوں چھڈدا میں، ذرا دروازہ لا لواں لا، کتے ایہہ نہ ہووے اودھر نوں نہ آ جے۔ چل بھائی، ساڈا لاک وی بڑا ٹائٹ آ۔ اوہ ویکھیں، لاک لا دتا جی۔ ہن میں تینوں میں چھڈدا واں، لڑ نہ پوے۔ اول تے کتیاں ہی آ، کتیاں نال نہیں لڑدا، کتیاں دا تے ویسے بڑا شوقین آ۔ اندر نس گیا۔ رومن آ جا، آ جا، آ جا، جلدی آ، جلدی، جلدی، جلدی آ، جلدی آ، تینوں گڈ نیوز سناواں۔ آ جا، آ جا، آ جا، آ جا، ایتھے میرے کول آ۔ رومن۔ آ گیا، آ گیا، آ گیا۔ آ جا، آ جا، آ جا۔ شاباش۔ لو جی دوستو، گڈ نیوز آ گیا۔ رومن، تسی فائنل پتا چل گیا نا۔ رومن جناب پاپا بن گیا جی، ٹھیک اے جی۔ رومن دے پپیز جیہڑے آ گئے آ، فیمیل کراس ہو کے گئی سی تے میں تہانوں پچھلے کوئی دسیا سی، ٹھیک اے۔ ایہدی بنو دی بھین جی ایسے کلر دی، چھینے رنگ دی آ، بنو دے نال دی آ، بالکل چھینے کلر دے وچ ای آ۔ اوہ جناب عالی اوہنے بچے دے دتے فائنلی، تے اپنا رومن جیہڑا اے پاپا بن چکا اے، ٹھیک اے جی۔ رومن دے بچے آ گئے جناب، اٹھ بچے دتے فیمیل نے۔ ہیں؟ نہیں ٹپدا، نہیں ٹپدا، نہ، نہیں ٹپدا بھائی۔ رومن خوش بڑا نا، رومن نس بھج رہیا، رومن خوش بڑا ہو گیا جی۔ رومن نوں پتا لگ گیا کہ بھائی ہن میں پاپا بن گیا۔ ہاں جی رومن، اج بڑے دناں بعد کھولیا وا، ٹھیک آ۔ اگے نالوں لسا ہو گیا، اگے بڑا موٹا سیگا۔ چرب چرب جیہڑے نیں سارے لتھ لُتھ گئے، کیونکہ ایتھے سارا دن تے جمپ جمپ، چھالاں چھولاں ماردا رہندا۔ ہن اپنے صحیح اصل شیپ دے وچ آ گیا۔ اگے سیگا جدوں میں لے کے آیا، بہت زیادہ موٹا سیگا، ہاں، انج ہانپدا کردا سیگا۔ ہن جیہڑا عین بالکل ٹھیک ہو گیا، وزن شزن ایہدا بالکل جیہڑا نا سیٹ ہو گیا ہیگا۔ رومن بڑا راضی اے جی۔ قاسم، اٹھ بچے دتے اوندا، ہن مینوں فون آیا، اٹھ۔ میں کہیا بھائی سب توں پہلے رومن کھیر کر گیا۔ ہیں؟ رومن کھیر کر توں کہندا سی کہ رومن لے۔ ایہہ کہندا بھائی دو کتیاں کراس کرائیاں نیں، کتی سوندی کوئی نہیں۔ میں کہیا یار سوئے گی، ٹینشن نہ لے۔ اوہ مینوں لگدا جیہڑا آپاں اوہ نہیں، ٹیکا لا، ایہنے کوئی ٹیکا شیکا نہیں لایا بھائی۔ صرف ایہہ اے کہ ہن تہانوں پتا کئی واری فیمیل نہیں کراس ہوندی، اوہ ٹھہردی نہیں، اوندا کوئی دن دا اگا پچھا ہو سکدا ہیگا، ایہدا کر کے وادھا گھاٹا ہو سکدا ہیگا۔ بہرحال دوستو، زبردست خوشخبری ہیگی آ، ٹھیک اے۔ کچھ بچے ایہدے کلر دے آ تے میں ویکھے ہلے میں وی نہیں ہیگا، مینوں صرف ٹیلی فونک رابطے آ۔ میں کہیا چلو تھوڑے جیہے وڈے ہو جان تے فیر اسی چکر لا کے ویکھاں گے۔ تے رومن بڑا راضی اے، بڑا خوش آ۔ تے رومن کانیاں ول نہ جاویں، باقی ساریاں خیراں ای آ نا، کانیاں ول جاویں تے تینوں پھڑ کے تے دھرو دیوے۔ تے باقی مینوں امید بڑی آ کہ اپنی اوہ چٹی کتی وی لگدی سونے والی۔ چلو۔ اج تقریباً 3 ہفتے میرے خیال نال ہونے والے آ۔ اوہ دروازہ لگا ہویا نا پرلا، ایہنوں میں چھڈ داں۔ اوہ ماں بننے والی، پاپا بن، اوہ لڑ پیا، اوہ لڑ پیا۔ نہیں، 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 نہیں لڑنا نہیں۔ نہیں لڑدے، نہیں لڑدے۔ رومن نہیں لڑدا، رومن زنانیاں نال نہیں لڑدا۔ اوہ کتی نے دروازہ کھول لینا، کتی نے دروازہ کھول لینا۔ اوہ گئی، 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 گئی۔ اوہ لے۔ دھیان نال۔ اوہ کتا وی آ گیا پچھے۔ رومن پھڑیں، رومن پھڑیں۔ مادر چود رومن۔ بند کر، بند کر، بند کر، بند کر۔ اوئے ہوئے، شکر۔ اوہ بھائی صاحب، توں کدھروں آیا؟ واللہ تیرے، اللہ نے مطلب کتی دوڑ گئی چٹی، توں اوتھے بیٹھا آرام دے نال۔ ہیں؟ کدھر گئی؟ واہ، اوہ اسی باہر، پاپا کے اندر بیٹھی۔ ہاں، دیکھ لا۔ ہیں؟ پھڑ لا، پھڑ لا، پھڑ لا، پھڑ لا۔ بس ٹھیک۔ واہ، اندر آ گئی، اندر آ گئی، اندر آ گئی، اندر آ گئی۔ میں کہیا کہ باہر نہ سی، فیر آ نہ جائے۔ پھڑ، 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 پھڑ اوئے۔ ٹائم نال نا جانور اندر کر دتے۔ ہویا کی اے؟ توں اندر بیٹھا سیگا؟ میں اندر بیٹھا، ٹک ٹاک چلان ڈیا۔ بڑی گل آ، مینوں پتا نہیں یار، دیکھ لے۔ یار، رولا پیا۔ مینوں منڈے دا فون آیا، میں کہیا میرے کتے لڑ پئے۔ میرے کول رہ ای نہیں ہویا بھائی، مینوں منڈے the phone آیا، رومن دی کتی سو پئی۔ اچھا جی۔ اٹھ بچے دتے نے۔ آہو۔ رات نوں اسیں اندر بنھ دتا سی گھوڑے نوں، ٹھیک اے۔ تے ایہہ ہن ایہنوں پایا جناب اسیں برسن اور لوسن تے توڑی مکس کر کے، تے باقی رات دے ٹائم ایہناں نوں توڑی، چوکر تے دلیا وچ مکس کر کے اوہ پاواں۔ کی ہو گیا؟ اوہ یار، ایہدا نا بام لا رہے۔ سج رہیا سی۔ اودوں تاں آپاں غور ای نہیں کیتی۔ ایہدا جوڑ جوڑ سجیا ہویا نا۔ میں کہیا اسیں سمجھ رہے تھلے لوائیاں نا، اوہ ویکھیں، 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 کہنی پرے ہو جا، پرے ہو جا، پرے ہو جا۔ فیر مارتا اوہنے۔ اوہ کی پتا ہوندا فیر وی، کی پتا لگدا ای آ۔ فیر نال وی بھیڑا کم آ دس۔ ہاں، ماڑ دا پیر وی اج کھبیا بڑا، بڑا شکر آ بچت ہو گئی ہیگی۔ جراباں ایہدیاں وی دھو کے پھولیاں ہوئیاں۔ تیرا فائدہ ای آ، ساہ لے لے۔ توں اوہدا فائدہ کر تے میں ایہناں نوں ویکھاں۔ بچے شکر آ، ایہہ وی ٹھنڈ توں ڈردے آ، ٹائمو ٹائم اندر واڑے ہوئے آ، کیونکہ تہانوں پتا بڑی سردی ہو رہی اے۔ دنے موسم ٹھیک سیگا، ہن ہوا چل رہی اے، ہوا the pressure بڑا دوستو، ٹھنڈ بڑی نا، اچانک ای جیہڑا نا کہہ لو کوئی چند منٹاں سکنٹاں دے وچ جیہڑا ٹھنڈ والا اضافہ ہو گیا۔ کی سوچ رہے آ؟ سوچ رہیا کڈے سکون نال کھلوتی اے۔ ہیں؟ کل والے کمنٹ پڑھے؟ ہاں، پڑھے۔ پڑھے۔ مزہ آیا۔ مولوی صاحب۔ ماں چنگی مولوی دے پچھے دوالے ہو گئی۔ اک بندے نے کمنٹ کیتا، "شاباش زین بھائی، کیا بات اے بھائی۔" اوہ زین نہیں اے، زین دا بھائی اے۔ مطلب سمجھدا ہن کہ میں زین نے داڑھی وڈی مولوی دا نام ای دس دیو، مولوی دا نام محمد عمار۔ محمد عمار، ٹھیک اے نی؟ ہاں، عمار ناں لیا کر، محمد عمار دا نام آ پورا۔ تے باقی دوستاں نوں ایہی لگدا کہ زین آ، زین نہیں ہیگا۔ تہانوں کنی دفعہ دسیے دوستو کہ زین اپنا اٹلی چلا گیا، اٹلی چلا گیا، اٹلی چلا گیا، زین پاکستان نہیں ہیگا۔ کی ہویا؟ یار، ایہہ مولوی کی کر رہے؟ ہاں۔ میں اوہناں نوں عوام نوں کہنا، مولوی نہ کہہ، توں ایتھے کھلوتے گئی۔ یار، مولوی کیہڑا کوئی گال اے؟ ایہہ عزت والا لفظ اے یار۔ اوہ کل بندہ کمنٹ کہندا، جو کام مولوی کر سکتے ہیں، وہ دوسرا کوئی انسان نہیں کر سکتا۔ اوہ وی ماردی آ، اللہ دے بندے ماردی آ بچے نوں۔ ہن چھڈ دتا تے ہن کیوں لاگے لگ رہے؟ نہیں، ہن کی کرنا؟ پٹی لپیٹنی؟ پٹی لپیٹن لگا۔ چلو پھڑ کے رکھ، پھڑ کے رکھ، نتھ پھڑ۔ پھڑا بھائی مینوں، میں کداں؟ او یار، نتھ پھڑ لا، کچھ نہیں کہندی ہیگی۔ میں پھڑاں نہیں تے۔ توں پھڑ لے، تینوں پھڑن دیندی آ تے توں پھڑ لے۔ نا، میری بڑا کہ نا سکی ہے نا، میں تے ادھر میں ایداں ہی نتھ پھڑ کے نا گلاں کرن لگا نا، مینوں چک کے ماریا کھلی۔ اوہ میں دسیا سی اگے اک دن ولاگ دے وچ۔ تسی مجھاں لین گئے، تسی مینوں کہیا گھوڑا تے مجھ اندر بنھ دے۔ ہاں جی، ہاں جی۔ بھائی، ایداں ایداں وچھیاں طرح بھوترے، میں کہواں یار، کی رولا؟ مینوں جے تسی دسیا نا، میں بنھن ہی نہیں سی آنی۔ میں کہنا نہیں بھائی، میرے کول نہیں بنھی۔ چنگے رہ گئے، تینوں دسیا نہیں سی ہیگا کہ ماردی وی ہیگی۔ گھوڑا بھکھا سی، اوہ بھوتریا، میں تھوڑے پٹھے پائے، اوہ بھکھ نال چھالاں مارے، اوہ بھائی ہتھ ہی نہ آوے۔ ہاں، تے اسی چنگے رہ گئے، تینوں دسیا نہیں سی، ایسے کر کے گاں ماردی۔ میں کہیا ایہنوں قاسم نوں، میں کہیا کہ ایہناں نوں مارے، ایہناں نوں گھر آن دے باہر۔ میں کہیا آپاں نوں دسنا نہیں، اوکھی سوکھی ایہنے کھول ہی لینی۔ توں ایہہ ویسے نخرے کردی ہونی ہے نا۔ اوہ نہیں، جینوئن ٹکراں ماردی ہے بھائی۔ آہ دیکھ، سنگ اوہدے دیکھ کڈے خطرناک آ، نتھ اوہنے ایویں تاں نہیں پائی ہیگی، ایسے کر کے نتھ پائی ہے۔ بس، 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 بس۔ لپیٹن نہیں دیندی پئی۔ ہن پٹی نہیں لپیٹن دے رہی جی۔ اوہ کہندی ہے کہ نہ لپیٹو۔ بھائی لپیٹ کے، کپڑا کوئی ہور نہیں سی ہیگا؟ مینوں تاں لگدا ایہنے دوجے پاسے وی لنگڑی ہونا حرام دی۔ دسو، لنگڑی ہونا دوویں پاسوں وی۔ فیر ایہہ کداں چلے گی؟ ریڑھا لوانا پینا تے پچھلی سائیڈ۔ نوں پمب نہیں کرنا ہی تکلیف ہوندی ہے نے کرنا۔ تکلیف ہوندی تے ایہدا فائدہ ہی کرنے۔ اوہنوں ہن کی پتا، جانور نوں کی پتا، دسو یار، کہ میرا فائدہ کر رہے۔ اوہنوں تے ایہی لگ رہیا کہ مینوں دکھ دے رہے ہیگے۔ ہن اوہنوں ایس گل دا احساس ہووے۔ ایہی تے فرق رکھیا رب سوہنے نے انسان تے جانوراں چ کہ جانوراں نوں عقل نہیں ہیگی۔ اوہنوں درد ہوندی ہونی نا۔ آرام آرام نال لپیٹ دے، آرام آرام نال بس۔ بس بڑی ٹائٹ پٹی کیتی بھائی، توں کتے پٹیاں تے نہیں کردا رہیا نا؟ آہو یار، ایہہ وی ویلے کویلے کر لئیدا کم۔ کیا بات ہے۔ ایدھر دیکھیں ذرا۔ کہندا دکان تے گیا تے جا کے کہندا، "بھائی، برف والی پٹی کنے دی؟" کہندا، "100 دی۔" کہندا، "میرے گٹے تے کر دے۔" اوہ حساب آ، کہندے وی برف والی پٹی کر دے 100 دی لے کے اوتھوں۔ تیرے نال دا آ رہیا، تیرے نال دا چھوٹا جیہا پپی۔ ہن پتا نہیں رنگ کیہڑے کیہڑے ہونے آ، ہیں؟ جے تے آہ رنگ ہویا نا براؤن، ہائے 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 دوستو، میرا فیورٹ کلر آ۔ میں ٹونی نوں بڑا مس کردا۔ جے ایہی کلر ہویا تے آپاں اوہدا ناں ٹونی رکھ دینا ہیگا۔ جے آہ کلر ہویا، تے جے آہ کلر ہویا وائٹ تے مینوں امید ہے کہ ہون نہیں لگا۔ تے جے بلیک ہووے تے بلیک اپنے کول آلریڈی ہے، بس چھنا نہ ہووے۔ برنڈل کلر جیہڑا اے مینوں بالکل چنگا نہیں لگدا ہیگا۔ آہ جیہڑا کلر ہے نا ایہدے ورگا، آہ کیوٹ کیوٹ اپنے روکی ورگا، ایہہ بڑا مینوں پیارا لگدا براؤن کلر جیہڑا۔ اچھا، لائٹ براؤن آ، بالکل ٹونی ورگی مارکنگ آ ایہدے وچ۔ زیادہ لال نہیں ہیگا، لال ہو جائے، براؤن ہو جائے، دونوں کلر بڑے زبردست آ۔ ہاں وی رومن، سنا ہن ٹھیک آ، راضی آ، خوش آ، ہیں؟ مبارک ہووے تینوں بہت بہت زیادہ۔ لو جی دوستو، میں بڑا خوش ہاں، یقین کرو، رومن دے بچے آ گئے آ تے انشاءاللہ ہن اپنا ہولی ہولی شوق ودھے گا، آہستہ آہستہ شوق ودھاواں گے۔ مینوں وی ہن ہیٹ تے آنے والی ہے، کچھ ٹائم تک انشاءاللہ ایہہ وی ہیٹ تے آ جائے گی۔ تے میں اج الحمدللہ بڑا ہی زیادہ خوش ہاں۔ یقین کرو کہ اک دفعہ جیہڑی چیزاں شوق دیاں ختم ہو گئیاں نا دل دے وچ، اوہ اج اک دفعہ فیر جاگ رہیاں نیں۔ تے انشاءاللہ تعالیٰ آہستہ آہستہ شوق ودھے گا۔ جدوں بندہ اندروں ہیپی ہوندا نا، فیر بندے دا شوق کرن نوں وی دل کردا ہیگا۔ ملاں گے دوستو نیکسٹ ولاگ وچ۔ اپنے ویر ارسلان اجازت دیو، دعاواں چ یاد رکھیو۔ فیر اللہ حافظ۔